محبوب جو ہویوں سونیاں رب کو لو جڑی گل منوائے منوا سکنے محبوب جو ہویوں رب کو لو جڑی گل منوائے منوا سکنے تیری عرش فرش تے چل دیئے وہ گناہگار چھڑائیں چھڑوا بولیے ذرا محبت سے سبحان اللہ تیری عرش توجہ سے سنیں گے انشاءاللہ ذوق تازہ ہوگا تیری عرش فرش تے چل دیئے وہ گناہگار چھڑائیں چھڑوا سکنے ساری عمر جو کیتے اساں عمل برے تو نیک لکھائیں لکھوا سکنے اساں یاسیاں گناہگارانوں وہ جڈاں در تے بلائیں بلوا سکنے محبت سے کہیں ذرا سبحان اللہ اساں یاسیاں گناہگارانوں وہ جڈاں در تے بلائیں بلوا سکنے میں خواجہ غلام فرید علیہ رحمہ آپ کو شامل کر رہا ہوں آپ فرماتے علماء کے لیے آپ فرماتے اے تن میرا کنگی ہووے تے میں ظلف حضور دیواں کھل میری دی بن جائے جوتی شالا سونے دے پیری آواں کھل میری دی بن جائے جوتی شالا سونے دے پیری آواں جے سونا میڈے دکھ وچ راضی تے میں سکھنوں چلے پاواں سائیں غلام فریدا جے مل پوے سونا تے میں رو رو حال سنا تے میں رو رو حال سنا سمجھ آ رہی ہے جی آپ فرماتے ہیں تن تندور ہڈیاں دا بالن اساں ہواں نال تپایا کپ کپ بکیاں اساں پیڑے کیتے وہ تو عشق پلے تھڑلا وانا ذوق بھی تازہ اسی پریشان نہیں ہونا اس پنجابی جاتے ہیں پہلے ذرا اپنا رانجا دے راضی ہونا دے ہونا تن تندور ہڈیاں دا بالن اساں ہواں نال تپایا کپ کپ بکیاں اساں پیڑے کیتے وہ تو عشق پلے تھن لایا تن دی ہانڈی یارو من دا سالن وہ تو لون صبر دا پایا ساجد بھائی سائیں غلام فریدا میں ساری تیری تینوں وجہ اعتبار نایا لجپال تے پاک درود چاپڑ کہ یہ ذرا محبت سے سبحان اللہ لجپال تے پاک درود چاپڑ تیڈی منزل سب آسان تھی سی ایک واری جند قربان چکر وہ تیڈے دو جگ قربان تھی سی لجپال کریم دا ادب کی توئی تاراضی رب رحمان تھی سی خود منصف پاک محمد سائیں وہ تیڈی قبر دے بچ مہمان تھی تیڈی قبر دے بچ مہمان تھی